اسی ان قریب انہوں اپنی جہنم دے اندر داخل کر دیاں گے۔ دعا کرو اللہ سانو اپنے در تو منگن دی توفیق عطا فرمائے۔ جدو بھی منگیے تے رب کو لو منگیے، اولاد دی ضرورت پائے تے رب دے دربار تے آ جائیے، اگر رزق دی ضرورت پائے تے رب دے دربار تے آ جائیے۔ حضرات زیوکار، اگر تینوں اولاد دی ضرورت، اگر تینوں معاشی تنگی، اگر تینوں کسی قسم سے کوئی ضرورت رب کو پوری کرانی ہے، 2 نفل ادا کر، مسجد دے اندر آ جا، 2 رکعت ادا کر، 2 رکعت ادا کرن تو بعد رب دے سامنے گڑ گڑایا کر، رب دے سامنے منگیا کر، رب دے سامنے ہاڑے پایا کر، اپنی اکھاں دے وچوں آنسو بہائے کر، کیا کیا کر ربا میں بڑا گناہگار ہاں، بڑا خطا کار ہاں، بڑا سیاکار ہاں، یا اللہ ساری زندگی گناہ دے اندر ڈوب گئی، یا اللہ ساری زندگی تیری نافرمانیاں دے اندر گزار دیتی ہے، یا اللہ ساری زندگی رشوت کھاندیاں گزاری ہے، یا اللہ ساری زندگی سود دے اندر گزار چھڑی ہے، یا اللہ ساری زندگی حرام کماندیاں گزار چھڑی ہے، یا اللہ میں تیرے در تے آ گیا، تو مینوں معاف فرما دے، یا اللہ تو مینوں معاف فرما دے، یا اللہ تو مینوں معاف فرما دے۔ جدو ایک کلمات رب دے سامنے رکھیں گا، آسمان تو آواز آ جائے گی، جا میرے بندے تو اپنے گناہاں دیاں معافیاں مانگ رہے ہیں، میں تینوں معاف کر چھڑے ہیں، میں تینوں معاف کر چھڑے ہے۔ او اللہ دے قرآن دا دوسرا مقام جی اللہ فرمان دے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، ایویں نہ رولا پایا کر، ایویں جا کے لاہور نہ جایا کر، ایویں پاک پتن کرایہ لا کے نہ جایا کر، ایویں اجمیر شریف نہ جایا کر، ایویں کسی دربار تے نہ جایا کر، ایویں پیسے نہ ضائع کر۔ اللہ فرما رہے نے اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر میرے بندے تو ہاڑے کو سوال کرن کہ رب کتھے تے رب کتھے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، محبوب پیغمبر تسی میرے بندیاں نو دس دینا ہے میں بندیاں دی شارک نالوں بھی زیادہ قریب، شارک نالوں بھی زیادہ قریب۔ تے پھر کسی شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، بول اٹھیا توجہ میری طرف رہے، ایویں لب نہ مینوں بیابان اندر، ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر، ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر، ذرا ویکھ تے مار دیان اندر، پڑھو لا الہ، تسی بھی پڑھ لو، جھنگ سٹی والیاں پڑھ لو، اس کلمہ توحید نو دورا لو، کلمہ توحید نو اپنے دل و دماغ دے اندر جگہ دے دیو، ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر، ذرا ویکھ تے مار دیان اندر، پڑھو لا الہ الا اللہ، رواں جاگدا کدے سوندا نہیں، رواں جاگدا کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاوندا نہیں، تو پھر بھی میرے بوئے آوندا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اگے بڑی کمال دی گل ہے، مینوں ملن دا لگدا کرایہ نہیں، پھر کہہ دیو اللہ کی کہہ رہے نے مینوں ملن دا لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، نالے چوکی دار بٹھایا نہیں، اساں تینوں پھر بھی بلایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ حضرات زیوکار ایک دو واقعات بیان کر کے میں اپنی بات کو ختم کر
دیا اور اس پیغام کو اپنے پلے بند لے، اس پیغام کو اپنے سینے دے اندر جگہ دے لے، اس پیغام کو اپنے دماغ دے اندر جگہ دے لے۔ جدوں بھی کوئی مصیبت آئے تے رب کولو منگنا ہے، کدے کولو؟ جدوں کوئی مصیبت آئے دعا رب کولو کرنی ہے، جدوں کوئی پریشانی آئی رب دے سامنے جھولیاں پھیلانیاں نے، اگر رزق دی تنگی تے رب دے سامنے جھولی پھیلانی ہے، اولاد لینی ہے تے رب دے سامنے آ جا، بیماریاں تو خلاصی چاہنا ہے رب دے سامنے آ جا، اگر چاہنا ہے معاشرے دے اندر مقام بن جائے رب دے دربار دے اندر آ جا، اگر چاہنا ہے میں 5 ٹائم دا نمازی بن جا رب دے دربار دے اندر آ جا، اگر چاہنا ہے لوگ میری عزت کرن والے بن جان تے پھر رب دے دربار دے اندر آ جا، پھر کسی ہور در تے نہ جایا کر، رب دا در چھڑ کے کدے ہور در تے نہ جایا کر، کیونکہ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، ارے کائنات والے ہو تسی سارے دے سارے ایک در دے محتاج دے، ایک در دے محتاج، او در رب العالمین دا، اس در تے جڑا بھی آیا فیض یاب ہو گیا۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر چلے گئے، دریا دے پیڑ دا ہندیرا وکھرا، مچھلی دے پیڑ دا ہندیرا وکھرا، انہاں دو ہندیریاں دے وچوں حضرت یونس علیہ السلام نے پکاریا تے کلے رب نو پکاریا، کنو پکاریا؟ کلے رب نو پکاریا۔ ہن تسی کہو کہ کتھے لکھے آئی؟ آؤ میں تہانوں قرآن مجید دی سیر کرا دیواں۔ رب کریم نے فرمایا یونس پکارے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا اللہ تیرے تو سوا کوئی مشکل کشا نہیں، تیرے تو سوا کوئی حاجت روا نہیں، تیرے تو سوا کوئی بگڑیاں بناؤن والا نہیں، تیرے تو سوا کوئی لیکھا دے وچ ویکھا مارن والا نہیں، اے اللہ تیرے تو سوا مچھلی دے پیڑ دے وچوں کڈن والا نہیں، یا اللہ میں یونس تیرا نبیاں پکار رہے ہیں، یا اللہ میری پکار سن لے۔ رب نے پکار سنی، بولو بولو سنی، نتیجہ کی نکلیا؟ مچھلی دے پیڑ دے وچوں حضرت آدم دا وسیلہ، حضرت یونس نے کسی نبی دا وسیلہ پایا اور کسی ہور نبی دا وسیلہ پایا نہیں پایا۔ اگر اللہ حضرت یونس دی بغیر وسیلے تو سن سکتا ہے تو پھر رب ساڑی بغیر وسیلیاں تو نہیں سن سکتا، سن سکتا ہے نا؟ صرف شرط اتنی ہے، شرط اتنی ہے رب کو منگن والا بن جا، تینوں منگن دی جچ آ جائے، ول آ جائے، تینوں منگن دا پتہ لگ جائے، تینوں منگن دی ادا آ جائے۔ رب کبریا دی قسم جدو بھی رب دے سامنے ہتھاں نو بلند کرے گا اللہ ہتھاں نو خالی نہیں موڑے گا، اللہ جھولیاں بھر دے گا، اللہ خیراں کر دے گا، اللہ برکتاں عطا کر دے گا، اللہ فضل فرما دے گا، اللہ آسمان تو رحمتاں دے تے رزق دے دروازے کھول دے گا۔